السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن في ذلك لآيات لكل صبار شكور۔
باز آخ دینے رب مندا نہیں، او من دائے چلیا منا تے صحیح، کینہ تکبر دل وچوں دور کر کے او دے در تے سر نو جھکا تے صحیح، پاکے واسطہ دی صفات والا، سچے دلوں تو کدی کرلاتے صحیح، او تے بڑا پروانے رحم کردہ، اپنے عیبات کدی شرماتے صحیح۔ مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم، صحیح مسلم دے اندر نبی پاک علیہ السلام کی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مومن دا معاملہ بڑا عجیب ہے، اور مومن دا ہر معاملہ او دے واسطے بہتری ہی بہتری ہے، اور اے خوبی صرف مومن دی ہے کہ او دے ہر معاملے دے اندر بہتری ہے۔ اگر اللہ تعالیٰ دی طرفوں کوئی مصیبت آئے، پریشانی آئے، دکھ آئے، تکلیف آئے تو مومن بندہ صبر کردا ہے اور اللہ تعالیٰ او دے واسطے خیر بنا دیندا ہے، اور اگر اللہ دی طرفوں کوئی خوشی نصیب ہو جائے تو مومن آدمی اللہ دا شکر ادا کردا ہے، تاں بھی اللہ دیاں رحمتاں دا حقدار بن جاندا ہے۔ ہر معاملے دے اندر اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہیے۔ سانو اللہ تعالیٰ نے او نعمتاں عطا کیتیاں نے جیڑیاں آدم تو لے کے اج تک آن والے لوگاں نو عطا نہیں ہویاں، پچھلیاں قوماں نو عطا نہیں ہویاں، اور اسی پھر بھی اللہ دا شکر ادا نہیں کردے۔ جتنی آج دے دور اندر نہ شکری ہے، شاید ہی کسی دور اندر اللہ دے بندیاں نے اینی اللہ پاک دی نہ شکری کیتی ہوئے۔ اللہ دے محبوب پیغمبر نے سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا یا معاذ انی لأحبکا واللہ انی لأحبکا، اللہ دی قسم میں تیرے نال محبت کرنا ہاں، اللہ دی قسم میں تیرے نال محبت کرنا ہاں۔ محبوبہ محبت کر دے ہو تے کوئی وصیت کرو، تے نبی پاک فرما دے نے معاذ بڑی پیاری وصیت ہے، ہر نماز تو بعد ایک وظیفہ اپنا لے۔ محبوبہ کیڑا وظیفہ؟ فرمایا پڑھیا کر اللہم اعنی علی ذکرکا و شکرکا و حسن عبادتکا، اللہ تعالیٰ دے شکر دا اے وظیفہ تو اپنا لے، اور میں ایڈا بڑا وظیفہ تینو دسنا وا پیا، کیونکہ واللہ انی لأحبکا، مینوں تیرے نال پیار بڑا ہے۔ جدو بندہ کسی نال پیار کردا ہے پھر بندہ انہوں چنگیاں چنگیاں گلاں دسدا ہے۔ اور اگے سنیے اللہ فرماتے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ، میرے بندے میں تیرے تے نعمتاں بڑیاں کیتیاں نے، اور اینے انعامات کیتے نے، اتنیاں نعمتاں کیتیاں نے، تو شمار کرنا چاہیں شمار نہیں کر سکدا، اور میں کہا کرنا ہاں بندہ اللہ دی ایک نعمت نو شمار نہیں کر سکدا۔ مثال دے طور تے اکھ اللہ دی ایک نعمت ہے، لیکن بندہ شمار نہیں کر سکدا۔ جدوں دی اکھ کھولیے کتھے کتھے ویکھیا ہے، کتنا کتنا دیکھیا ہے۔ کان اللہ دی ایک نعمت ہے لیکن بندہ گن نہیں سکدا۔
پیدا ہون تو بعد آج تک انہا کنہ نال میں کتنے الفاظ سنے نے اللہ فرماتے نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا میریاں نعمتاں نو شمار کرن لگے تھک جائے گا شمار نہیں کر سکیں گا ان الانسان لظلوم کفار پھر بھی انسان میری ناشکری ہی کیوں کردا ہے انہیاں نعمتاں دے باوجود بھی شکر کرنا چاہیے سی لیکن ناشکری دے اتے اترائے آخر کیوں آئیے ایک اور حدیث نبی پاک علیہ السلام دی سنیے مسند احمد دے اندر نبی پاک علیہ السلام دی حدیث ہے میرے پیغمبر فرماتے نے کل قیامت دے دن اللہ تعالیٰ دی دربار اندر بندہ حاضر ہوئے گا اللہ سوال کرے گا میرے بندے میں تینوں اونٹاں دی گھوڑیاں دی سواری عطا کی تھی اس دور دی گل ہے جدو اونٹ بڑی کمال دی سواری گھوڑا بڑی کمال دی سواری اور ساڑیاں تے سواریاں ہی بڑیاں ہیوی نے بڑیاں مہنگیاں سواریاں نے ساڑیاں سواریاں دے بارے نے اللہ نے سوال کر لیا دسو کی جواب دیاں کہ اللہ کی عدالت اندر اللہ دے محبوب پیغمبر فرماتے نے اللہ بندے نے کہے گا میں تینوں اونٹاں دی سواری کرائی تینوں گھوڑیاں دی سواری کرائی تینوں صحت دیتی تینوں ٹھنڈا پانی پلایا تینوں ٹھنڈا سایہ عطا کیتا دس تو انہاں ساریاں نعمتاں دا شکر کنا کو ادا کیتا ہے کتنا کو شکر ادا کیتا ہے کیا ساڑھے اندروں کوئی انہا بندہ ہے جڑا جدو سواری تے بیٹھے اللہ دا شکر ادا کرے جدو اپنے گھر اندر داخل ہوئے اللہ دا شکر ادا کرے جدو کھانے دا لقمہ منہ اندر ڈالے اللہ دا شکر ادا کرے جدو پانی دا کوٹا اپنے حلق جو نیچے اتارے اللہ دا شکر ادا کرے نبی پاک علیہ السلام دے سینے تے نازل ہون والا اللہ دا قرآن ہے فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم انہاں ساریاں نعمتاں دے حوالے نال کل قیامت دن سوال کیتا جائے گا میرے بندے میں تینوں صحت عطا کیتی بدن عطا کیتا جوانی عطا کیتی اکھاں عطا کیتیاں ہاتھ عطا کیتے پیر عطا کیتے دس تو میریاں نعمتاں دا شکر کنا کو ادا کیتا افرائیتم الماء الذی تشربون اے جڑا پانی پینا ہے پتہ کتھوں آیا ہے انتم انزلتموہ من المزن کیا تو نازل کیتا ہے ام نحن المنزلون یا اللہ نے نازل کیتا ہے لو نشاء جعلناہ جاجا اللہ چاہے پانی دا ایک گھٹ بھی مٹھا نہ لبے اللہ چاہے سارا دا سارا کڑوا کر دے لو نشاء جعلناہ جاجا ایک گھٹ بھی مٹھا نہ رہے سارا کڑوا کر دے فلولا تشکرون جڑے اللہ نے تینوں مٹھا پانی پین واسطے عطا کیتا ہے تو اس اللہ دا شکر کیوں نہیں ادا کرتا فلولا تشکرون شکر کتے ہے شیطان نو اللہ تعالیٰ نے آرڈر کیتا آدم نو سجدہ کر سجدہ نہیں کیتا شیطان نے اللہ نے فرمایا جا تو لانتی ہے جا تینو قیامت تک چھوٹ ہے تے شیطان ایک وعدہ کر کے گیا سی 8واں سپارہ ہے قال فبما اغویتنی لأقعدن لهم صراطك المستقیم ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین شیطان کہندا اللہ میں تیرے بندیاں دے اگوں حملہ کرانگا تیرے بندیاں دے پچھوں حملہ کرانگا سجیوں حملہ کرانگا کھبیوں حملہ کرانگا اللہ کہندے نے حملہ قادہ کریں گا ولا تجد اکثرہم شاکرین اللہ میں تیرے بندیاں نو انج دے حملے کرانگا کھان کے بھی تیرا تینا شکری بھی تیری کرنی نعمتاں بھی تیریاں استعمال کرنگے اور نہ شکری بھی تیری کرنگے اے شیطان دا وعدہ ہے رحمان نال دیکھنے شیطان دا وعدہ کون پورا کر دے رحمان دا وعدہ کون پورا کر دے شیطان دا دعوی ہے بندے کھان کے بھی تیرا بندے استعمال بھی تیرا کرنگے تاں بھی تیریاں نہ شکریاں کرنگے اور اللہ تعالیٰ دا چیلنج ہے جیڑا میرا بندہ ہوئے گا رکھی دیاں گا تاں بھی شکر کرے گا سکھی دیاں گا تاں بھی شکر کرے گا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو سارن و عمل دی توفیق عطا فرمائے
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نامہ میں درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال بلند آواز نال پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے۔ اللہ فرما دینے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، اللہ فرما دینے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ، توڑے اللہ نے آرڈر جاری کر دیتا ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تسی اللہ دا شکر ادا کرو گے اللہ تعالیٰ تانوں بے شمار نعمت عطا کرے گا۔ لَأَزِيدَنَّكُمْ، شکر کرے آکار تھوڑا بھی ہوئے گا تے اللہ برکت پا چھڑے گا، شکر کرے آکار غریبی بھی ہوئے گی تے اللہ برکت پا دے گا۔ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، اور اگر اللہ تعالیٰ دیاں شکریاں کرو گے تو اللہ تعالیٰ دا عذاب بڑا سخت ہے، اللہ تعالیٰ دا عذاب بڑا سخت ہے۔ اللہ اکبر، سنن ابن ماجہ دے اندر حدیث آندی ہے، نبی پاک علیہ السلام فرما دینے جدوں بندہ اللہ تعالیٰ دی حمد بیان کردا ہے نا اے الفاظ بولدا، کیڑے الفاظ؟ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، ان الفاظ نو یاد کر کے لے جاؤ۔ نبی پاک فرما دینے جدو اللہ دا کو بندہ ان الفاظ نال اللہ دا شکر ادا کر دے، اللہ تعالیٰ دے فرشتے الفاظ لکھ دے نہیں بلکہ اللہ تعالیٰ دے کول چلے جاؤ دینے اور جا کے کہن دینے اللہ تیرے بندے نے انج دے الفاظ بولے نے، سانو لکھن دیاں طاقتہ نہیں، سمجھ نہیں آندی انہاں دا کنا ثواب لکھیا جائے، سمجھ نہیں آندی انہاں دا کنا کو اجر لکھیا جائے۔ اللہ تعالیٰ سارا کچھ جانن دے باوجود بھی فرشتیاں کو سوال کر دینے آئے میرے فرشتے ہو میرے بندے نے کیڑے کلمات ادا کیتے نے تے فرشتے کہندے نے اللہ تیرے بندے نے کی بولیا یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ اللہ فرمان دینے اے میرے فرشتے ہو انہا کلمات نو اتھے ہی رہن دیو، انج دے انجی اس بندے دے کھاتے دے وچ لکھ دیو، انج دے انجی میرے بندے دے رجسٹر دے وچ لکھ دیو، کل قیامت دے دن میرا بندہ میرے دربار اندر آئے گا او دا رجسٹر کھولیا جائے گا، جدوں الفاظ میرے سامنے آنگے میں آپ ہی اپنے بندے نو ان الفاظ دا بے حد و حساب اجر عطا کر چھڑاں گا۔ اے شکر دا کلمہ ہے، فرمایا شکر دا کلمہ پڑھ کل قیامت دے دن آئے گا میں اللہ تینوں خوش کر چھڑاں گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانب دراؤ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ درخت لگا رہے ہیں تے میرے پیغمبر آ گئے، آکے فرما دینے آئے ابو ہریرہ کی کرنا پیا، فرمایا محبوبہ میں درخت لگا رہی ہوں تے نبی پاک فرما دینے ابو ہریرہ میں تینوں دنوں بھی چنگا کام نہ دسا، جی محبوب جی دسو نا، آقا
فرماتے نے تو پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اللہ کلمات پڑھیا کر، محبوبہ کی ملے گا؟ فرمایا ایک کلمے دے بدلے دے اندر تیرے نام دا ایک درخت جنت وچ لگا دیتا جائے گا۔ سبحان اللہ ایک لفظ ہے، الحمدللہ ایک لفظ ہے، لا الہ الا اللہ ایک کلمہ، اللہ اکبر ایک کلمہ، اینا چار کلمیاں نو پڑھ لے اللہ تیرے نام دے چار درخت اپنی جنت دے وچ لگا چھڑے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، ایک اور حدیث اندر آمدہ ہے، نبی پاک علیہ السلام فرماتے نے، آقا فرماتے نے اللہ نو بندہ بڑا چنگا لگدا ہے، اللہ نو بندہ بڑا پیارا لگدا تے بڑا محبوب ہے۔ محبوبہ کیڑا بندہ؟ فرمایا جڑا بندہ کھانے دا لقمہ اپنے پیٹ وچ اتاردا ہے تے اللہ دا شکر ادا کردا ہے، پانی دا ایک گھٹ بھی پیندا ہے تے اللہ دا شکر ادا کردا ہے، او دا شکر ادا کریا کر، او پتھر دے وچ کیڑے نو روزی پہنچاندا ہے پیا، سارے انتظامات او دے کیتے ہوئے نے، ہر کام اندر اللہ دا شکر ادا کریا کر، اللہ دے نو روزی دین والا ہے، اللہ تو علاوہ کوئی پانی دی ایک بوند بھی پیدا نہیں کر سکدا، اللہ تو علاوہ کوئی اناج دا ایک دانہ بھی پیدا نہیں کر سکدا، اللہ تو علاوہ گندم دا کوئی ایک دانہ بھی پیدا نہیں کر سکدا، اللہ جدو سارا کچھ پیدا کرنے والا ہوئے پھر شکر بھی باندھا ہے تے اللہ تعالیٰ دا باندھا ہے، پھر اللہ دیاں حمدہ باندھیاں نے، اللہ دیاں شناوہ باندھیاں نے، نالے تے او دا کھایا کر، نالے تے او دا شکر کریا کر، کھا بھی او دا ریائیں شکر بھی او دا کرنا ہے پیاب تے برکتاں تیرے حصے وچ آ جاندیاں نے، رحمتاں تیرے حصے وچ آ جاندیاں نے۔ اللہ اکبر، اللہ ایک اللہ والا قلم اٹھاندا تے کی فرماندے نے، او دے کولو منگو جیڑا سارے آنو دیندا ہے، پتھر دے وچ روزی کیڑے نو پہنچاندا ہے، کلا ہو کے ویکھو سارے جگ نو کھلاندا ہے، دشمناں نو دیندا ہے تے پیاریاں نو دیندا ہے، او دے کولو منگو جیڑا ساریاں نو دیندا ہے۔ اللہ اللہ اللہ، 70 ماواں جنی محبت کردا ہے انسان نو، سو تک کے برائیاں پھر بھی پالے کل جہان نو، دھرتی پیاسی اتے بدل بساندا ہے، ہر روز کو تھا تو سورج چڑھاندا ہے، رات دی روشنائی چن تاریاں نو دیندا ہے، او دے کولو منگو جیڑا ساریاں نو دیندا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا دراؤ، اللہ تعالیٰ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا دراؤ، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، نبی پاک بھی تے ابو بکر بھی تے حضرت عمر بھی رضی اللہ تعالیٰ عنہما ایک صحابی دے گھر اندر چلے گئے، ابو الہیثم رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے گھر اندر نبی پاک تے ابو بکر عمر گئے نے، تے نبی پاک علیہ السلام نے جا کے دروازہ کھٹکھٹایا، پوچھیا گھر والا بندہ کتے وے؟ انہاں دی بیوی کہندی ہے جناب پانی بھرن واسطے گئے نے۔ نبی پاک علیہ السلام انتظار کرن لگ گئے، تھوڑی دیر تو بعد صحابی مشکیزہ چوک کے آیا، آمدے آئیوں نے مشکیزہ نیچے رکھیا تے میرے پیغمبر نال چمٹ گیا، میرے پیغمبر نال چمٹ کے کہندا فدا
فداک ابی و امی یا رسول اللہ محبوبہ تسی میرے دروازے تے چل کے آئے ہو میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان نالے نبی پاک نو لے گیا اپنے باغ اندر اوتھے جا کے چادر بچھا دیتی میرے پیغمبر نو بٹھا دیتا آپ ایک کھجوران دے درخت تے چڑھ گیا ایک تازہ کھجوران دا گچھا اتار کے لے کے آیا ہے میرے پیغمبر دے سامنے پیش کیتا آقا فرماتے ہیں تو سارا دا سارا گچھا ہی لے آیا ہے کہندا محبوبہ میں آکھے اپنی پسند دیاں کھجوراں آپ کھا لو اللہ اکبر تے میرے پیغمبر نے کھجوراں کھا دیاں تے ابو بکر عمر نے بھی کھا دیاں رضی اللہ تعالیٰ عنہما اللہ تے محبوب پیغمبر نے کھجوراں کھام تو بارکی فرمایا ہے میرے صحابیہ اے اللہ دیاں نعمتاں نے جنہوں اسی بڑے مزے نال کھانے پیا اور کل قیامت دے دن اللہ تعالیٰ انہاں نعمتاں دے بارے ساڈے کولوں سوال کرے گا ٹھنڈا سایہ دیتا سی میرا شکر ادا کیتا کہ کوئی نہ ٹھنڈا پانی پلایا سی میرا شکر ادا کیتا کہ کوئی نہ تازہ تے پاکیزہ کھجوراں دتیاں سن کھائی گیا شکر ادا کیتا کہ کوئی نہ اللہ ہر چیز دے بارے سوال کرے گا شکر کیتا سی کہ کوئی نہیں سی کیتا اللہ اکبر اللہ توجہ کرنا سننے ترمذی دے اندر روایت موجود ہے حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کسے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا جاندا ہے فرشتہ روح قبض کر کے اللہ تعالیٰ دے ہاں جاندا ہے اللہ فرماتے نے ہاں میرے بندے ہاں میرے فرشتیا میرے بندے دے بیٹے دی روح نو قبض کر کے لایا ہے جی اللہ دی روح قبض کر کے لایا وا تے میرا بندہ کی کہندا پیا سی میرے بندے نے کہندے دے الفاظ بولے تے فرشتہ کہندا یا اللہ میں تیرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا او دیاں اکھاں وچوں آنسو آئے پر انہیں تیرا شکوہ نہ کیتا او دیاں اکھاں ڈل پیاں پر انہیں شکایتاں نہ کیتیاں اللہ رون تے لگ پیا پر تیرا شکوہ نہیں کیتا اللہ نے تیرا بس حمدہ کیتیاں تیریاں سناواں کیتیاں انہا للہ پڑھ لیا لیکن تیرا شکوہ نہ کیتا اللہ کہندے نے میریاں حمدہ بیان کر ڈریا ہے ہاں اللہ جی تواڈیاں حمدہ بیان کر ڈریا سناواں بیان کر ڈریا ہے فرمایا میرے فرشتیو اس بندے واسطے جنت اندر ایک مکان بنا دیو یا اللہ مکان بن گیا ہے فرمایا اس مکان تے ایک ٹائٹل لا دیو یا اللہ کہندے دا ٹائٹل لانا ہے ایتھے بندے اپنا مکان نام دینے جناب ٹائٹل نام دینے اپنے نام دا اپنے والدین دے نام دا اپنے خاندان دے حوالے نہ لکھ دینے اللہ فرماتے نے میرے بندے واسطے ایک محل بنا دیو ٹائٹل لانا ہے اللہ جی ٹائٹل کادا لگانا ہے فرمایا ٹائٹل تے لکھ دیو میرے بندے نے میرا شکریہ ادا کیتا ہے اس شکریہ دے بدلے دے اندر میں نو جنت دا محل عطا کر چھڑیا ہے اے شکرانے دا محل ہے شکر دا محل ہے اس بندے واسطے جدے بیٹے دی روح نو قبض کیتا گیا لیکن زبان تے شکوہ نہ آیا زبان تے شکایت نہ آئی بڑی بڑی آزمائش ہے کسے دا بیٹا فوت ہو جائے کسے دی بیٹی فوت ہو جائے آزمائش تے بہت بڑی ہے لیکن جڑا بندہ صبر کر گیا اللہ دا شکوہ نہ کیتا شکریہ ادا کیتا اللہ دے واسطے شکرانے دا محل تیار کر دیتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرتے جانا میں دعا کرنا وا اللہ نے جنہاں نو بیٹے عطا کیتے نے دعا کرو اللہ نانو لمبی زندگی عطا فرمائے اللہ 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 محبت نال انکا کرنا ہاں کسے مادان بچھڑے لال مولا میں دعا کرنا کسے مادان بچھڑے لال مولا میں دعا کرنا کوئی مجبور نہ ہووے خدایا
التجا کرنا میرے مولا تو رحمت دے اجالے ہر جگہ کر دے مولا صدقہ رحیمی دا تو ہر ایک نو عطا کر دے ہری کر گود ہر ماں دی تو جولی بر فقیران دی موقع دکھڑے تو ہر ایک دے تو سونے عرضی اسیران دی غماں دی قید وچ ہے جو غماں دی قید وچ ہے جو انہوں غم تو رہا کر دے مولا صدقہ رحیمی دا تو ہر ایک نو عطا کر دے اللہ اکبر اللہ میرے اور تسادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن تے اگلا مقام ہے اللہ فرماتے ہیں فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وزیتون ونخلا اللہ اکبر اللہ فرماتے ہیں اے میرے بندے اپنے دسترخوان تے نظر دوڑانا اے دسترخوان تے چیزاں کتھوں آیا نے وزیتون ونخلا اے زیتون کتھوں آیا ہے کھجوراں کتھوں آیا نے انگور کتھوں آئے نے اللہ اکبر اللہ نہیں تے بوتی گل نہیں کردا اے روٹیاں کتھوں آیا نے اپنے دسترخوان تے نظر دوڑانا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ کاش تو اپنے دسترخوان تے نظر دوڑاندا اے روٹیاں کتھوں آئیاں نے روٹی کی میں بندی آؤ تن دساں روٹی کی میں بندی ایک کسان جامدہ ہے پہلے زمین نرم کردہ دے اندر حال چلامدہ ہے حال چلام تو بعد ایک من گمدہ ہے روڑ دیندہ مٹی دے اندر اس تو بعد انہوں پانی لگامدہ ہے جدوں پانی لگامدہ ہے تے مٹی تے دانا آپس دے وچ جم جاندے نے تھوڑی دیر تے بعد تھوڑے دن گزر دینے ایک انگوری نکل دیئے وہ انگوری نکل دیئے تے اللہ تعالیٰ تازہ تنین آب و ہوا چلا دینے ہوا چل دیئے ہوا چلن دینا نالو پال دیاں ننہ منہ پودا بم جاندہ ہے جدوں ننہ منہ پودا بم ہے اللہ تعالیٰ سورج نو گراب دینے سورج آمدہ ہے سورج دی حرارت پیندیو دیتے اور ننہ منہ پودا بڑھدا جامدہ ہے وہ دے بڑھن چڑھن تو بعد جناب وہ دیتے کہ سٹا لگ دائے سٹے دے اتے دانے لگ دینے دانا چڑا سٹیا زینا دانا ایک سی سٹا ایک کے پر دانے سو دانے لگ گئے اللہ کو اکبر تے پھر سورج آ گیا سورج نے حرارت پائی تے سٹا پک گیا گندم پک گئی پھر کٹن والے آ گئے انہاں کٹ چھڑی پھر گان والے آ گئے انہاں گا چھڑی پریاں بن دیتیاں حضرات محترم میں جگماتے بالکل بجائے اللہ فرماتے ہیں اے ابن آدم غار کرنا زمین نرم ہوئی تیریاں دو روٹیاں دی خاطر ایک من مٹی دے وچ ملیا تیریاں دو روٹیاں دی خاطر پانی لگیا تیریاں دو روٹیاں دی خاطر انگوری نکلی آب ہوا چلی تیریاں دو روٹیاں دی خاطر سٹا لگیا تیریاں دو روٹیاں دی خاطر سورج نکلیا حرارت پئی تیریاں دو روٹیاں دی خاطر گندم کٹی گئی دو روٹیاں دی خاطر گائی گئی دو روٹیاں دی خاطر پھر تیرے گھر دے پڑھولے وچ پہنچائی گئی تیریاں دو روٹیاں دی خاطر پھر تو سر تے چکیا من دانے آندا پیا کے آٹا کرے لے کے آندا ہے آٹا تیری پیوی دے شرما والے خطاں تے آ گیا ہے ہن تیری پیوی روٹیاں پکا دتیاں نے دسترخوان تے لگا دتیاں نے اوے ظالما رب دا دتا کھائی جانا ہے رب دا دتا کھائی جانا ہے نالے زبان چ بول کے کہنا میں رب دا منگتا نہیں میں لاہور والے دا منگتا ہاں تیرے واسطے اللہ نے کتنے انتظام کیتے تیریاں دو روٹیاں دی خاطر مالک نے اتنا بڑا نظام قائم کر چھڑیا جدو روٹی تیرے حلق تو تھلے گئی تیری زبان چو اللہ دا شکر نہ نکلیا
تیری زبان چو نکلے تینا شکری دے کلمات نکلے، تیرے واسطے اللہ نے کتنا بڑا انتظام کر چھڑیا اور تو اللہ دا شکر ادا نہیں کردا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم غار کر دے جانا گراؤ۔ اللہ فرماتے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ فرمایا کائنات دے لوگو اللہ دا شکر ادا کریا کرو، اللہ دا شکر ادا کریا کرو۔ ایک اور مقام نبی پاک دی حدیث دا، نبی پاک علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے، سنن نبی داؤد اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ لوگاں دا شکریہ ادا نہیں کردا ہو اللہ دا بھی شکریہ ادا نہیں کردا، جیڑا بندہ لوگاں دا شکریہ ادا نہیں کردا ہو اللہ دا بھی شکر ادا نہیں کردا۔ اللہ اکبر، ایک مثال سارے سامنے پیش کرنا واؤ، اللہ تعالیٰ دا قرآن سورہ لقمان ہے، اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ فرماتے نے اسی انسان نو وصیت کیتی ہے، یا اللہ کی وصیت کیتی ہے، اللہ فرماتے نے اپنی ماں بل ویکھنا جنہیں بڑیاں تکلیفاں اٹھائیاں نے تیرے واسطے، اللہ تیری ماں نے بڑے جتن کیتے نے تیرے واسطے، تینوں حمل اندر اٹھایا پھر تینوں 2 سال دودھ پلایا، اللہ تے پھر کرنا کی چاہیے، اللہ فرماتے نے الیہ المصیر، آپ میں تینوں والدین دے حوالے نال گل کراؤ، حملتہ امہ وہنن علی وہن وفصالہ فی یومین ان اشکر لی ولوالدیک، نالے تے میرا شکریہ ادا کر اللہ دا، نالے اپنے بڑھے ماں باپ دا شکریہ ادا کر۔ ہونو حدیث اپنے سامنے لے کے آؤ نا، جیڑا بندہ لوگاں دا شکریہ ادا نہیں کردا وہ اللہ دا بھی شکر ادا نہیں کردا۔ قرآن کی کہندا پیا، فرمایا ان اشکر لی ولوالدیک، نالے تے میرا شکریہ ادا کر، نالے اپنے والدین دا شکریہ ادا کر، انہاں نو ستایا نہ کر۔ تیری والدہ نے تیرے واسطے بڑیاں تکلیفاں اٹھائیاں نے، تیرے والد نے تیرے واسطے بڑیاں تکلیفاں اٹھائیاں نے، انہاں نے تیرے واسطے بڑا کچھ کیتا ہے، انہاں نو ستائیں گا نہ انہاں دا شکریہ ادا ہوئے گا نہ رب دا شکریہ ادا ہوئے گا۔ اوے ماں باپ نو ناراض کر کے آپ کے مصلی تے کھلو جائیں گا، ادو تک تیری نماز میرے تک نہیں پہنچے گی جدو تک والدین نو راضی نہیں کریں گا، جدو تک باپ نو راضی نہیں کریں گا، جدو تک والدین نو راضی نہیں کریں گا۔ اللہ اکبر، انہاں نو ستایا نہ کر، انہاں نو رلایا نہ کر، بلکہ انہاں نال پیار کریا کر تے محبت کریا کر تے شکریہ ادا کریا کر۔ ماں باپ دے حوالے نال میں محبت نال نکاح کرنا ہاں۔ اللہ اللہ اللہ، وہ جن نے ماں نو روایا دل پیو دا دکھایا، انہاں دوہاں نو ستایا انہیں عرش ہلایا۔ کھول پڑھ قرآن کہندا رب رحمان، کھول پڑھ قرآن کہندا رب رحمان، فرمان وکھرا شان سب دی ہے یارو اپو اپنی، تے ماپیاں دا شان وکھرا، ماپیاں دا شان وکھرا، جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے، پھلاں وانگو جنہ تینوں گود کھڑایا ہے، تپاں والی زندگی چھاں بن جاندے نے، آرام تے سکون والی تھاں بن جاندے نے، آرام تے سکون والی تھاں بن جاندے نے۔ اے ہو رشتے نے سچے پیار انہاں وچ وسے، اے ہو رشتے نے سچے پیار انہاں وچ وسے، اے جہان وکھرا شان سب دی ہے یارو اپو اپنی، تے ماپیاں دا شان وکھرا، ماپیاں دا شان وکھرا، بیویاں تے
پیچھے لگ ماں نو ستایا ہے گلی تھاؤں چک جنہ سکی تھاں پایا ہے پیو سدا بچیاں نو علم سکھاندا ہے کر کے جوان پھر ٹھوکراں کیوں کھاندا ہے کہہ گئے نبی سارے کر گئے نے ولی سارے کہہ گئے نبی سارے کر گئے نے ولی سارے اے اعلان وکھرا شان سب دی ہے یارو اپو اپنی تے ماپیاں دا شان وکھرا ماپیاں دا شان وکھرا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم نالے تے اللہ دا شکر ادا کر ارے اپنے والدین دا شکر ادا کر شکریہ ادا کر اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام عورتاں دی جماعت دے کولوں گزرے نے تے نبی پاک کی فرماندے نے یا معاشر النساء اے عورتاں دی جماعت جی اللہ دے محبوب جی کی کہنا چاہندے ہو فرماندے نے نبی پاک فرماندے نے میں تہاڈی کثرت ویکھی ہے جہنم اندر محبوبہ دی وجہ کیا ہے نبی پاک فرماندے نے تسی ناشکری بڑی کر دیاں جے تسی خامد دی بڑی ناشکری کر دیاں جے تسی لان تان بڑا کر دیاں جے عورت شکری کرنے والی عورت لان تان کرنے والی انہوں نبی پاک دا پیغام ہے آقا فرماتے نے میں جہنم اندر تعداد زیادہ ویکھیے تاں ویکھیے نہ شکری بڑی کر دیاں ہو اللہ اکبر آؤ تانوں ایک شکر گزار خاتون دکھاوا آؤ تانوں ایک شکر گزار بی بی بہاوا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بیلیے سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے باقی صحابہ بھی نبی پاک دے خندق کھود دے پہنے تے نبی پاک کو ایک بندہ آیا آکے کہندا محبوبہ خندق کھود کھود کے پوکھی نہیں لگ گئی ہے میرے پیٹ تے پتھر بندیا ہویا ہے میرے پیغمبر نے اپنے پیٹ تو کپڑا ہٹایا میرے پیغمبر دے پیٹ تے دو پتھر بندے ہوئے نے سیدنا جابر دی نظر پہ گئی میرے پیغمبر دے پیٹ دے پتھراں تے دوڑ دے آئے اپنی بیوی کول آکے کہندے نے کرما والی ہے آج نبی پاک دے پیٹ تے دو پتھر ویکھ کے آیا وا میرے کول برداشت نہیں ہویا ہے کچھ کھان واسطے اسی اپنے پیر تے مرشد دی دعوت کر لئیے اسی اپنے نبی دی دعوت کر لئیے تے کرما والی بول کے کی کہندی ہے تسی بلا لو نبی پاک نو تے سیدنا جابر چلے گئے جا کے نبی پاک دے کان اندر آکھیا محبوبہ 2-3-4 بندیاں دا کھانا موجود ہے آپ آ جاؤ تے 2-3 صحابہ نال لے کے آ جاؤ اللہ اکبر تے میرے پیغمبر نے جابر دا ہاتھ پکڑیا تے کی فرمایا آقا فرماندے نے جابر اے 1400 دے لشکر دے وچ اعلان کر دے تیرے گھر اندر دعوت ہے جابر نے اعلان تے کر دیتا دوڑدا آیا اپنی بیوی کول آکے کہندا کرما والی کم پٹھا پہ گیا کی ہو گیا انہیں آکھیا میں تے نبی پاک نو آکھیا سی 2-3 بندے لے کے آ جاؤ نبی پاک نے تے 1400 دے لشکر دے وچ اعلان کروا چھڑیا ہن بیوی کڈی شکر گزارے بیوی کڈی پیارے بول بولن والی ہے انہیں نہ شکریاں نہیں کیتیاں اے نہیں آکھیا 2 بندیاں دا کھانا ہے 1400 بندے کون پگتائے گا 2 بندیاں دا کھانا ہے اے میں خام خواب دا رفڑ پائی پھر دیو تانوں آکھیاں سی دعوتاں نہ کریا کرو تانوں آکھیاں سی لوکاں نوں نہ کھلایا کرو لو ہن سانبو اپنا آپ تے سارا کچھ کرو نا کچھ نہیں آکھیا بلکہ بیوی نے بڑے پیارے انداز اندر حوصلہ دیتا ہے میں حضرت جابر دی بیوی دی گل اپنے انداز اندر انجکا کرنا ہاں حضرت جابر دی بیوی نے حضرت جابر نو آکھیا ہوئے گا جابر پریشان نہیں ہونا پھر کی کرنا ہے فرماندیاں نے اے جابر سانو نبی پاک نو اسی دعوت دیتی ہے نبی پاک ساڈے مہمان نے اسی نبی پاک دے میزبان نبی پاک نے صحابہ نو دعوت دیتی ہے نبی پاک میزبان نے صحابہ مہمان نے ساڈا مہمان نبی ہے نبی پاک آ جان گے اسی اللہ دے نبی نو رجا چھڑاں گے نبی اپنے صحابہ نو رجا چھڑے گا اللہ نے پھر 3 بندیاں دے کھانے اندر اتنی برکت پائی 1400 دا لشکر کھا گیا اللہ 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 3 دا کھانا سونے جابر پکایا ہے ہاڈی وچ سونے نے لعاب جدوں پایا ہے کھانا 1400 صحابیاں نے کھا لیا سونا پیر اسام دینی بنا لیا
سونا پیر اسام مدنی بنا لیا بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھڑیا نے کلمہ ظلم ہویا اے اخیر دا چھڑیا نے کلمہ ظلم ہویا اے اخیر دا بال دے کولے آتے خود نو لٹا لیا سونا پیر اسام مدنی بنا لیا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے اللہ فرما دینے اے میرے گناہگار بندو اے میرے خطاکار بندو یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ تعالیٰ دی رحمت تو مایوس نہ ہویا کر بس اللہ دا شکر ادا کریا کر بس اللہ دا شکر ادا کریا کر اللہ تنیا مشکل پی حل کر چھڑے گا اللہ اکبر تینا شکری نہ کریا کر نہ شکری کریں گا جو ملے آئے وہ بھی ضائع ہو جائے گا اللہ اکبر آپ تانوں نہ شکری کرنے والے ہم دے دو واقعات سناوا نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل والا اللہ دا قرآن ہے میرے پیغمبر تے نازل والا قرآن سورہ القلم ہے اللہ تعالیٰ نے قصہ بیان فرمایا ہے فرمایا فَأَصْبَحَتْ كَالسَّرِيمِ فَتَنَادَوْا مُصْبِحِينَ أَنِ اغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِن كُنتُمْ صَارِمِينَ فَانْطَلَقُوا وَهُمْ يَتَخَافَتُونَ اللہ فرما دینے کائنات دے لوگو انہاں باغ والیاں دا قصہ سن لو یا اللہ باغ والیاں دا کیا قصہ ہے اللہ فرما دینے کہ بڑھا بندہ زینا وہ بڑھا بندہ ایک باغ دا مالک سی اس باغ اندر جدو پھل لگیا کر دا پھل توڑ کے غریباں مشکینہ تے یتیمہ دا حصہ دے دیا کر دا اور حصہ دین تو بعد اپنے حصے دا لگ کر لیم دا باپ فوت ہو گیا پچھوں پلاٹ تے باغ جڑائے وہ بچیاں دے ہاتھ اندر آ گیا ان بیٹے رات نو بے کے میٹنگ کر دے پہنے ایتر میٹنگ گندی پئیے ادھر اللہ دا قرآن بمدہ پیائے ایتر میٹنگ گندی پئیے فَأَصْبَحَتْ كَالسَّرِيمِ فَتَنَادَوْا مُصْبِحِينَ أَنِ اغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِن كُنتُمْ صَارِمِينَ فَانْطَلَقُوا وَهُمْ يَتَخَافَتُونَ أَلَّا يَدْخُلَنَّهَا الْيَوْمَ عَلَيْكُمْ مِسْكِينٌ وَغَدَوْا عَلَىٰ حَرْدٍ قَادِرِينَ فَلَمَّا رَأَوْهَا قَالُوا إِنَّا لَضَالُّونَ بَلْ نَحْنُ مَحْرُومُونَ اللہ اکبر آپس میں میٹنگ کر دینے پہ اے رات دا وقت راتی راتی چلنے اپنے باغ والے تے جا کے اپنے باغ دا پھل توڑ لینے آؤ اگر دن دیارے پھل توڑے آپ تے مسکین آ جان گے غریب آ جان گے نہیں مفت خورے آ جان گے مفت وچ لین والیاں دی لین لگ جائے گی آپاں آپس وچ بھی کھانا ہے تے انہاں نوں کی دیاں گے راتوں رات چلنے آ جا کے باغ ویلا کر کے لانے آؤ انہاں وچوں ایک بھرا بولیا کہندا نا انج نہ کریا جے اپنا باپ سی بڑا چنگا سی تے غریباں نوں دیا کردا سی ساڈا بھی حق بندا ہے کہ اللہ دے راہ وچ خرچ کریے اللہ تے باقی بول کے کہندے نے جا کام کر جا کے اساں تے جا کے کسے نوں کوئی شے نہیں دینی راتوں رات نکل گئے باغ وال تے باغ جا کے ویکھیا باغ بالکل سڑیا ہویا باغ دے وچ کچھ بھی نہیں باغ بالکل خالی ہے تے آپس وچ کی کہندے نے لگدا ہے اسی غلط تھاں تے آ گئے ہاں انہاں وچوں بول کے کہندا ہے او جڑا سمجھاندا سی پیا او بولیا کہندا غلط تھاں تے نہیں آئے بلکہ تسی اپنی باغ وچ آئے ہو تہاڈی ناشکری دی وجہ تو اللہ نے تہاڈا باغ تباہ کر چھڈیا ہے تہاڈا باغ برباد کر چھڈیا ہے تہاڈی ساری کھیتی نوں اگ لگا دتی اللہ تعالی نے اے سورہ قلم دا واقعہ ہے قرآن پڑھ تیرے سامنے آ جائے گا قرآن تا نہیں آیا کسے دی شادی ہوے تو دے سر تے رکھ کے دے دلہن دے سر تے رکھ دیتا جائے قرآن تا نہیں آیا
خاندانی جھگڑا پہ جائے تے قسمہ چکن واسطے کٹ لیتا جائے قرآن تا نہیں آیا اپے دی قبر تے جا کے سورہ مزمل پڑھ لاؤ قرآن تا نہیں آیا پڑھ مردے بخشائی جاؤ اور کیا قرآن مردیاں واسطے آیا ہے مردیاں واسطے نہیں آیا زندیاں واسطے آیا ہے قرآن تا آیا ہے اینو پڑھی جا اپنی بھی اصلاح کر اپنے بیٹیاں دی بھی اصلاح کر اپنیاں بیٹیاں دی بھی اصلاح کر اللہ دی نہ شکری نہ کریا کر بلکہ شکر ادا کریا کر سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ فرماتیاں نے میرے پیغمبر ساری رات کھڑے رہی دے قیام اندر پیر سوج جان دیتے میں کہندی محبوبہ کیوں اینا قیام کر دے دے پیر سوج جان دے تے نبی پاک فرماتے افلا کونو عبدن شکورا عائشہ میں اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بناؤ اور نبی شکر کرتا ہے پیا جنہوں 2 دن اکٹھے روٹی نصیب نہیں ہوندی ساڑھے کول 10 سال دی گندم پئی ہے اسی پھر بھی اللہ دا شکر ادا نہیں کر دے اسی پھر بھی اللہ کی حمداں تے ثناء نہیں کر دے افلا کونو عبدن شکورا عائشہ میں اللہ دا شکر کیوں نہ ادا کراؤ اللہ اکبر تائیں تے اللہ نے میرے پیغمبر بڑا مقام دیتا ہے تائیں تے اللہ نے میرے پیغمبر بڑی شان دیتی ہے تے بڑی عظمت دیتی ہے میں نبی پاک دے نام دے حوالے نال کا کرنا ہاں اللہ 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 سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا سارے کو صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے بچ اللہ دے بعد زمانے بچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا انو مالو زر دی لوڑ نہیں انو مالو زر دی لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں انو مالو زر سب پھول جاون انو مالو زر سب پھول جاون جو بندا غلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا اللہ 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 سنگ دل بھی کول جے آ جان دے سنگ دل بھی کول جے آ جان دے مکھ ویکھ لیندے دل دے جان دے مکھ ویکھ لیندے دل دے جان دے کافر بھی راتی اٹھ اٹھ کے کافر بھی راتی اٹھ اٹھ کے آ سنن کا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے 3 بندیاں دا قصہ بیان فرمایا نبی پاک فرماتے نے بنی اسرائیل اندر 3 بندے سان ایک کوڑ دا مریض دوسرا جناب سر تو گنجا تے تیسرا جناب اندھا اکھاں تو اندھا تے نہ بینا اللہ نے تیناں دی ازمائش دا فیصلہ کر لیا تیناں دے کول فرشتہ آیا تیناں نو آ کے پوچھیا کوڑ دے مریض نو فرشتہ دا کی چاہیدا ہے حکم دا منو خوبصورت جسم چاہیدا ہے مل گیا نالے جناب مینوں اونٹنی چاہیدی ہے اونٹاں دا لشکر چاہیدا ہے حاملہ اونٹنی ایک دے دیتی تے نالے آکھیا اللہ برکت پائے گا دوسرے دے کول آ گیا سر تو گنجا فرشتے نے آکھیا کی منگنا ہے انہیں آکھیا میں سر دے وال منگنا وا سر دے وال لب گئے نالے جناب مال کیڑا پسند کرنا ہے انہیں آکھیا میں گاواں پسند کرنا وا فرشتے نے کہا حاملہ گائے انہوں دے دیتی تے نالے آکھیا اللہ برکت پائے گا اکھاں تو نبینے دے کول آ گیا فرشتہ کہندا کی منگنا ہے وہ کہندا مینوں اکھاں چاہیدیاں نے اور کچھ نہیں چاہیدا اکھاں لب گئیاں فرشتہ کہندا ان مال کیڑا پسند کرنا انہیں آکھیا میں بکریاں پسند کرنا وا فرشتے نے کہا حاملہ بکری دے دیتی نالے آکھیا اللہ برکت پائے گا وقت گزردا گیا دور گزردا گیا کوڑ دے مریض کول اونٹاں دیاں لینا لگ گئیاں بڑا مالدار بن گیا اور جیڑا سر تو گنجا سی اودے کول گاواں دیاں لینا لگ گئیاں اور تیسرا اکھاں تو نبینا دے کول بکریاں دیاں لینا لگ گئیاں اور کتنے مالدار تے امیر ترین بندے نے فرشتے
فرشتہ دوبارہ آیا انہاں دے کول کوڑ دے مریض کولا تے انہوں آ کے کہندا ہے مینوں اللہ دے نام تے کچھ چاہیدا میں بڑا فقیر ہاں انہیں آکھیا جا جا کچھ نہیں ملے گا دفع ہو جا تو اللہ اکبر تے فرشتہ کہندا مینوں لگدا ہے میں تینوں پہچاننا وا تو بندہ نہیں جڑا کوڑ دا مریض ہے پھر اللہ نے تینوں صحت دتی پھر اللہ نے تینوں سونا مال دیتا انہیں آکھیا نا نا اے تے باپ دادا دیاں جائیداداں چلیاں دیاں نے اللہ اکبر فرشتہ کہندا اگر تیری گل سچ ہے تے ٹھیک ہے اگر تو جھوٹ بولنا ہے اللہ تینوں تیری حالت وچ واپس لٹا دے وے دوسرے دے کول سر تو گنجا انہیں بھی بالکل انج دا جواب دیتا تیسرے دے کول آ گیا اکھاں تو نبینا سی تے بکریاں دا مال سی انہوں آ کے کہندا مینوں اللہ دے نام تے کچھ دے دے کوئی ایک بکری دے دے انہیں آکھیا لے لے بکریاں انہیں آکھیا مینوں لگدا ہے تو اکھاں تو نبینا سے پھر اللہ نے تینوں بنائی دتی تے پھر اللہ نے تینوں مالدار بنا دیتا کہندا ہاں ہاں بالکل انج دی گل ہے میرے کول اکھاں نہیں سن پھر مینوں اللہ نے اکھاں عطا کیتیاں میرے کول مال نہیں سی پھر اللہ نے مینوں مال عطا کیتا ہن تو اللہ دے نام تے مانگنا ہے جنہ مانگنا ہے لے جا اے ریبڑ تیرے سامنے پیا ہے جنہ تیرا دل کر دے دے وچوں لے جا جنہ تیرا دل کر دے دے وچوں استعمال کر لے فرشتے نے انہوں دعا دیتی تے نالے واقعہ سنایا نالے کہندا میں اللہ دا فرشتہ میں کوئی عام بندہ کوئی نہیں تے نالے میں دعا کرنا میں تیرے حق اندر تیرے تے اللہ بڑا خوش ہے تے تیرے باقی دو ساتھیاں تے اللہ بڑا ناراض ہے انہوں نے اللہ دی بڑی بڑی نہ شکری کیتی ہے انہوں نے اللہ تعالیٰ دی بڑی بڑی نہ شکری کیتی ہے مال مل جائے تے اللہ تیاں نہ شکریاں نہ کریا کر میں کو چھوٹی جی مثال بیان کریا کرنا ہاں ایک انجینئر سی تے 10ویں منزل تے کام کردا سی پیا تے زمین تے ایک مزدور کام کردا سی پیا انجینئر نو کام پہ گیا مزدور نال انہیں بتھیریاں آوازاں ماریاں مزدور نو کوئی سمجھ نہ لگی کوئی آواز نہ آئی انہیں جیب چو ایک 100 دا نوٹ کڈیا زمین تے سٹ دیتا مزدور نے 100 دا نوٹ پھڑیا تے جیب وچ پا لیا کام لگ گیا انہیں آکھیا اچھا انہیں پھر دھیان کو نہیں کیتا انہیں جیب چو 500 دا نوٹ کڈیا تے زمین تے سٹیا مزدور نے 500 روپیہ بھی جناب چکیا تے جیب وچ پا لیا اتے دھیان کوئی نہ کیتا اللہ اکبر تے پھر انجینئر دے دین اندر ایک گل آئی انہیں ایک چھوٹا جا کنکر پھڑیا روڑا پھڑیا اور روڑا زمین تے سٹیا اور روڑا جا کے دے سیر اندر لگیا فوراً نہیں اس بندے دا دھیان اوپر والا گیا انہیں اشارہ کیتا اوپر آ جا میرے نال تیرے نال کام ہے حضرات محترم یہ ساری ساڈے بندیاں دی زندگی دی کہانی ہے اللہ ساڈے تے انعامات دی برسات کردا جاندا ہے اسی نام لینے ہاں اتے تک دے بھی نہیں اسی نام لئی جانے ہاں او دے در تے کوئی نہیں آندے پھر اللہ ساڈے تے کوئی کنکر ماردا کوئی مصیبت آندی ہے کوئی پریشانی آندی ہے پھر دوڑے آنے ہاں مسیت وال پھر بھجے آنے ہاں مسیت وال کیا ضروری ہے اللہ کوئی کنکر مارے تے تاں مسجد والا آنا ہے یہ انعامات لے کے آ جاویں تے کادی تھوڑے انعامات ملتے جان تے نال تیرے سجدے بادے جان اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے آقا فرماتے ہیں اللہ تعالیٰ نے مینوں آکھیا محبوبہ کمیں تے وادی بطحا سونا بنا دیا میں کیا نانا اللہ میں سونا نہیں چاہیدا میں جانا وا انعامات ہوے میرے کول ایک دن کھاواں ایک دن بھوکا رواں محبوبہ انج کیوں کہندے جے فرمایا اللہ میرا دل کردا ہے میں ایک دن کھاواں تے ایک دن بھوکا رواں جس دن میں کھاواں گا تیرا شکر ادا کراں گا جس دن کھان نو کچھ نہیں ہوئے گا وہ دن صبر کراں گا تے حمد و ثنا تیری کردا جاواں گا میرے پیغمبر نے ویکھ لو صبر بھی تے شکر بھی دعا دا کڈا پیارا طریقہ نکالیا ہے جس دن کھا لیا اس دن بھی شکر کیتا اللہ دا جس دن نہ ملیا اس دن بھی اللہ دا شکر کیتا اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تائیں تے میں نبی پاک دی محبت اندر چند جملے کا کرنا اللہ اللہ حسن بے مثال ویخ کے آمینہ دلال ویخ کے دائیاں سب حیران رہ گیاں اونٹنی دی چال ویخ کے آمینہ دلال ویخ کے فرشتے مینوں کچھ بھی نہیں کہا فرشتے مینوں
کچھ بھی نہیں کیا مصطفیٰ دے نال ویکھ کے آمینہ دلال ویکھ کے اللہ اکبر اللہ ہر چیز اندر اللہ تعالیٰ دا شکر ادا کریا کرو اللہ دیا حمدہ اللہ تعالیٰ دی چھناوا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مصیبہ قالوا انا للہ وإنا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربهم ورحمہ واولئک هم المہتدون اقول قولی هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين واخر دعوانا الحمد لله رب العالمين